نوجوانوں کوئی ضرورت مند عورت آوے پیسے اپنے بدلے اندر او دی عزت دا سودا نہ کریا کر آنا اے غریب اے جڑا غریبی والا معاملہ ہندائی نا اے کسے تے بھی کسے وقت بھی آ سکدائی رب دے قہر کولوں ڈریا کر اے عورت آئی آکے اندی کفل اے تھوڑے جے پیسے دے دے مجبوریاں اے ماں پیانو مجبور بڑا کر دین دیاں نے اے روگاں بچوں روگ ہے ڈاڈا تے جس دا نام غریبی اے کنڈ بلا کے نس جام دینے رشتے دار قریبی آندی کفل تینو رب دا واسطائی تھوڑے جے پیسے دینا میں اپنے بچیانو کھانا کھلانا چاہنی ہوں آندہ ٹھیک ہے میں پیسے دے دینا لیکن تینو رات میرے نال گزارنی پوے گی اے نوجوانوں اے جڑیاں غیرت مند عورتاں ہوندیاں نے مر جاندیاں نے اپنے باپ دے سفید والا تے داغ نہیں جے لگن دے دیاں اے غیرت مند ماں دیاں بیٹیاں اے باپ دیاں بیٹیاں